کی تھی کملی والے مردی اگے چل دینے بیٹیاں پیچھے چل دیاں نے بیبیاں پیچھے چل دیاں نے بہناں پیچھے چل دیاں نے میرے آقا نے فرمایا بیٹی زہرا میں بھی تیرا محرم علی بھی تیرا محرم ہے تو میرے قدمہ تے قدم رکھ دیا علی تو فاطمہ تے قدمہ تے قدم رکھ دایا سبیرے اٹھ کے کو فرشتہ بھی دعویٰ نہ کرے کہ میں محمد دی بیٹی دے قدمہ دا نشان وکھیا فرمایا بیٹی تم میرے قدمہ تے قدم رکھ دیا تے علی تو زہرا دے قدمہ تے قدم رکھ دا کو فرشتہ بھی دعویٰ نہ کرے کہ میں محمد دی دھی دے پیران دا نشان بھی ویکھے آئے او دی حیات تو صدقے او دے پردے تو صدقے جاما او جدے سر دا بال کدے آسمان نہیں ویکھیا تے جدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھے میں نے جب پڑھیا کرنا جب کبھی